إن الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا مقابل له من الذل ولي له ونشهد أن من لا نبي بعده ولا رسول بعده لا أمة بعد أمته ولا شريعة بعد شريعته ولا نبوة بعد ختم النبوة ونشهد أن محمدًا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وأهل بيته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين وقال الله في مقام آخر لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد
نبی کائنات امام الانبیاء سید الاولین والآخرین حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم نے اپنی تشریف آوری تو بعد تعلیم نبوت نال فیضان نبوت نال جیڑی جماعت تیار کیتی اس جماعت دا ایک ایک فرد فلاح یافتہ مثالی اور معیاری انسان بنیا. جس وقت بندہ تعلیمات نبوت تے ٹردا چلدا تا اے رستہ تھوڑا جہا اوکھا رہا. پھر آزمائشاں امتحان اے اللہ پاک بھیجیندا اور کیوں بھیجیندا اے اس واسطے آندن کہ کھوٹے تے کھرے دا پتہ لگ بنجے. سچ تے حق نکھڑ بنجے. اور اے آزمائش امتحان انبیاء دی جماعت تے بھی آ. حالانکہ سب تو زیادہ مخلوق وچوں جنن اللہ دا قرب حاصل ہوندا او نبیاں دی جماعت. لیکن جتنا جتنا درجہ اتنا اتنا امتحان. احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وہم لا یفتنون. عنکبوت وچ فرمایا 20ویں پارے وچ احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا. لوگاں گمان کر لیا کہ بس اساں مومن چھوڑ دیتے ویسے نہیں. وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِن قَبْلِهِمْ وَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ. اللہ فرمائندن تواڈے تو پہلے بھی آزمائے گئے ون تے میں کیوں کریندا میں ظاہر کر دیواں
صدقو ولا نعلمن الکاذبین، سچا تے کوڑا نکھڑ کے سامنے آ گیا۔ اور سورۃ بقرہ وچ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ، میں آزمائش کر سانے پنجاں چیزاں نال آزمائشاں تساں، میں تن خوف دے سا، گھبراہٹ، اس وچ پا کے میں آزمائش کرے سا، اور اے آزمائش کرے سا بات ویکھ سا کہ اس حال وچ اے بندہ مینڈے دروازے تے کھلوندا یا کسی غیر دے دروازے تے بیٹھا۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ، جو دا میں نا اج کل دی جدید زبان وچ کر دے ماں پاکٹ خالی کر دے ساں، تنگ دستی آ رہے سی، اس وچ ہن پتہ لگ سی اے بھیج کے یا نمی بولی چاکاں اقتصادی طور تے کمزور کر دے سا، اور اے بھی اس سے واسطے ایکھن ادے کھلوندا یا کدیں ہودرے ویندا، ساڈی اس امت دی تاریخ وچ ایک بڑی شخصیت ہے حضرت شیخ عبد القادر جیلانی آخو رحمت اللہ تعالی علیہ، ولی اللہ انسان، اور او یہ شاید تساں گل نہ سنی ہو سی، حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ بزنس مین ہے، تعویذ فروش نہیں ہے، وہ بزنس مین آدمی ہے، تجارت کریں دے، تجارت ساڈے کول تو ہے نا تقوی دی نشانی لکھ منکے والی تسبیح ہوے، چوڑا ہور ہوے تے ستھنی ہور ہوے، ہکا ہک پاچا 2 فٹ اچا ہوے، 1.5 فٹ اچا ہوے، تے لٹاں چنگیاں وڈیاں وڈیاں ہومن۔ حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ لٹاں رکھ کے کوئی بزنس نہیں کیتا، کاروبار نہیں کیتا، نہ حجرے چ بہ کے کیتا، اور لکھے ہویا حضرت ایکسپورٹ امپورٹ دا کم کر دے، باہروں مال منگویندے اپنے ملک چ بیچیندے، ادو مال ادے بھیجیندے، بادبانی کشتیاں ہوندیاں، بادبان سٹیم دے جہاز نہیں، اج کل تو سٹیم دے جہاز ہیں نا، بادبانی کشتیاں وہ ہوا دے رخ تے چلدی ہوندیاں، سامان اتھوں ادے ویندا ہے۔ حضرت اپنے شاگرداں کول مریداں کول بیٹھن تے خبر آ گئی او جڑا مال گھن کے تہاڈا جہاز کشتی سفینہ آ رہے اسی وہ ڈب گیا۔ حضرت دی زبان چ نکلا الحمدللہ۔ تھوڑا جا وقت گزریا، ہفتہ یا 2 دن 4 دن گزرے، ایک بندے آ کے خبر دیتی حضرت او جڑا جہاز تہاڈا سامان لے کے آ رہا نا، او جہاز پورٹ تے پہنچ گیا، جٹی نال لگ گیا، مال اتردا پیا، غرق نہیں ہویا۔ انہاں فرمایا الحمدللہ۔ ذرا توجہ کرائے، ڈوب گیا تامی تے تر گیا تا تامی،
ان مرید بھی کوئی سیانے ہونے ساڈے کول تو ہی نہ انہیں کدے اس پاسے منہ کر کے نماز پڑھنی شروع کی ادھر ہی پڑھو پیرا جدے پڑھ چھوڑی بس پوچھنا چوچھنا کہہ نہیں. ایک شاگرد پوچھن لگ پہ حضرت ساڈی سمجھ یہ گل نہیں آئی اور واقعہ آندی بھی نہیں کہ شے ڈوب گئی نہ ہائے نہ وائے نہ دکھ نہ ویلا نہ چیخ نہ پکار نہ کہ کو آکھنا بلکہ ڈوب گئی پتہ لگا تکے زبان تے آیا الحمدللہ تے جے پتہ لگا تر گئی تے شے تا پوٹ تے پہنچ گئی تانبی کے نکلیا. حضرت ساڈی سمجھ اے گل نہیں آئی. حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ تعالی علیہ نے ارشاد فرمایا اور میرے شاگرد جس ویلے میں خبر ملی جہاز ڈوب گیا میں اپنے دل والے پاسے ویکھا کدیں غم میں تو مبتلا نہیں ہو گیا کدیں ہی بھی تو نہیں ڈوب گیا. میں ویکھیا اس خبر دے نال میرے دل تے غم دا کوئی اثر نہیں ہویا. میں آکھیا الحمدللہ. بات پتہ لگا میرا مال باخیریت آ گیا. وقت میں ویکھا اپنے دل دیں کدیں آکڑ تے نہیں پیا کریندا کدیں تکبر تے نہیں آ گیا کیونکہ مال آوے تا بندہ متکبر بن ویندا. مال آوے تا بندہ اپنے جا کہ کو سمجھیندا نہیں. مال آ ونجے تا غریباں نو لتاڑن لگ پوندا. مال آ ونجے تا پڑوسیاں دی خیر نہیں ہوندی. مال آ ونجے علاقے چ اپنا روب تے دبدبا جماون دی کوشش کریندا. اطراحٹ پیدا ہوندی بندے دے دل وچ کبر آندا بڑھائی بندے دے دل وچ آندی. حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ تعالی علیہ فرمائندے میں اپنے دل تے دیکھیا مال دے آمن تے کدیں اس تکبر تے نہیں آیا بڑائی تے نہیں آئی وڈیائی دا کوئی شیبہ تے نہیں آ گیا. میں دیکھا میرا دل اپنی جگہ تے کھلوتا ہے. میں آکھیا الحمدللہ. اج کل دی بولی وچ آکھاں فرمان لگے جے دے دے وے تانبی الحمدللہ نہ دے وے تانبی چاکو الحمدللہ. وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْجُوعِ میں بھوک دے خوف نال آزمائے ساں. مال ڈوب گیا خوف آ گیا. والجوع پاکٹ خالی کر دے ساں تنگ دستی آوے سی بھوک آوے سی میں اقتصادی طور تے کمزور کر دے ساں. اس وچ آزمائش کرے ساں. وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ بندہ امید لائی بیٹھا میرا گبھرو پتر جوان بیٹا میرا مستقبل ہے اس مستقبل اے ہونا اس نے اے کرنا اس مستقبل دے زمانے اے میرا نام وڈا کرے سی اے میرا پتر اے بنوے سی اے بنسی. اے اپنے پتر دی جوانی والے پاسے دیکھدا میرا مستقبل ہے. پروردگار عالم اس بوڑھے باپ دے کندھے تے جوان بیٹے دی میت رکھوا دیندا. وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ باغ لگیا پھل آیا کھلوتا او بندہ اپنے طور تے بیٹھ کے اپنی حیثیت دے مطابق سوچیندا میرا یہ مال اتنا میں اتنا مالدار ہو ویسا اتنا مہنگا باغ وکسی اس باغ دا پھل اتنا خوبصورت اے اس تے دل وچ آرزو تے تمنا پی بندی ہے. اللہ دی طرف کوئی آفت آ گئی سارا مال وہ سارا باغ ختم ہو گیا کوئی شے نہ رہی. انج ہو بیندا کہ نہیں جی ہو بیندا. قرآن مجید
سورت قلم اللہ تبارک و تعالی نے ایک واقعہ نقل کیتا. ایک بندہ آئی اللہ دا نیک بندہ, اس کا بڑا بڑا باغ آئی. اور جدو باغ پکیا تو پھل تروڑیا نا تو اپنے شہر چ منادی کریں آئی, غریبو جتنے غریب غربے وہ بھائی, کل بھائی میں باغ دا پھل کپنا, سارے آ ونجائے اپنا اپنا حصہ گھن ونجائے. غریب غربے آ ویندے اپنا حصہ گھن کے ٹر ویندے, وہ باقی مال اپنا لے آندا ہے. وہ والد نے تو فوت ہویا نا تے پیچھے فخلف من بعدہم خلف, یہ قدرتی امر ہے, بڑے ٹر ونجن تے پیچھے وقت اے جے ہی آ ویندے. وہ بھرا آپس وچ ایٹھے, انہاں کا اے غریب والی چٹی پیو ساڈے سر کتھے پا گیا. ہاں ہاں بالکل مشورہ ہویا انہاں آپس وچ, اے غریب والی چٹی ساڈے سر, بھائی اس واری نہ غریباں کوئی شے نہیں دیونی. انہاں کا وقت کرساں کے باغ یہ آخر پھل تک ہومنا تے پورے شہر علاقے چ پتا لوگوں کے باغ خسے تا سن حصہ ملدا. او مشورہ کر کے آدن انج کرساں اسی ادھی راتی اٹھڑ کے لگے وساں تے ون کے باغ دا پھل کپ چھڑساں, جس لے ٹائم غریباں دا تھیندا ہی آون دا اس ٹائم تا مال ہو سی جی کو نہیں آپے. اللہ فرمیندن انا بلوناہم کما بلونا اصحاب الجنت اذ اقسموا لیسرمنہا مصبحین ولا یستثنون فطاف علیہا طائف من ربک وہم نائمون فأصبحت كالصريم فتنادوا مصبحين أن اغدوا على حرثكم إن كنتم صارمين فانطلقوا وهم يتخافتون ألا يدخلنها اليوم عليكم مسكين وغدوا على حرد قادرين فلما رأوها قالوا إنا لضالون بل نحن محرومون قال أوسطهم ألم أقل لكم لولا تسبحون ہن کے آدن قالوا سبحان ربنا إنا كنا ظالمين فأقبل بعضهم على بعض يتلاومون. رب ذوالجلال فرمیندن میں خلاصہ عرض کر دینا, انہاں آپس وچ میٹنگ کر گدی بس سویلے سویلے نکل وساں. اللہ فرمیندن میں آزمائش چا کیتی میں انجان آزمائندا جویں انہاں باغ والیاں نوں میں آزمایا. اللہ پاک فرمیندن وقت کے ہویا اے اس حال چاہے کہ من ربہم نائمون, ان اجے گھر ستے پئے کے ہویا فطاف علیہا طائف من ربک, اللہ دی طرفوں ایک مصیبت عذاب انہاں دے باغ تے پہ گیا. سارا باغ جل کے راکھ ہو گیا, سیاہی بن گیا, چھائی بن گیا, باغ کوئی شے کوئی نہ رہی, نہ بوٹا رہا تے نہ اتھے کوئی پھل رہ گیا. اللہ پاک فرمیندن فنادوا مصبحین ان اغدوا علی حرثکم ان کنتم صارمین. ایک بھرا جاگنا تے دویا دا مکاو جاگ بھی صحیح چر پیا تھیندا, مت غریباں دے جاگن دا ٹائم نہ تھی ونجی ان نہ اتھے پہنچ ونجن, ترکھی کرو ونجائی صحیح ان اغدوا علی حرثکم ان
ان کنتم صارمین سویرے سویرے اپنے باغ تے پہنچ بنجو پھل کپ گنا فانطلقوا وهم يتخافتون اللہ دا قرآن فرمیندا ان ٹر پے تے وت ٹر دیاں بھی گلاں پلے پلے پے کریں دن مت اچھی گل کراں تکندے گھرے کول لگاں تک غریب جاگ نہ پوے ایک مطلب انج بھی علماء لکھیا کہ او بے ویندے پینے فانطلقوا وهم يتخافتون او پیر بھی زورے دا نہیں رکھیں دے زمی تے پیر بھی پلے پلے پیر اجنی چور رکھیں دے ہوندے پلے پلے پیر رکھیں دے متا پیران دی کھسکاٹ کنڈے کنہ تک نہ لگی ونجے بہرحال کریں دیاں او ویندے پین تے کہ یاد وندن اللہ یدخلنہ اليوم علیکم مسکین ترک کرو یار ترک کرو ون کے ترکی کی کر گنا کم تاں جے اج ساڈے کول کوئی مسکین داخلی نہ تھی سکے کوئی غریب غربا نہ آ ونجے کوئی گھننے والا نہ آ ونجے کوئی سائل تے مانگت ساڈے کول نہ آ ونجے وغدوا علی حرد قادرین فلما رأوها قالوا انا لضالون اے ہن گھروں ترکھی ترکھی نکلے ویندن بھرا سارے ویندے پین اج باغ کپ کے ہنے مڑے تے غریباں پتہ ہی کو نہ لگ سی اللہ دی شان اپنی ذمہ لی جائی تے جتھے باغ راتا ہویا نے اتھے جے پہنچن تب تکیں دن تا شے کوئی نہیں اتو جے ہنارا بھی تھیا کھلوتا ہاں جی ادھی رات تو بدہ ٹائم تھیا کھلوتا تے بات ہکی دیا دن انا لزالون یارا اسی راہ بھول گیا کدیں ہودرے آوڑیا اے ساڑی زمین تا نہیں وہ دن ہاں اے باغ اساں تا باغ رادا ہویا کہ اے جے پاسے آوڑیا ہنار آیا یارا کدیں راہ نہ بھول گئے ہما انا لزالون بل نحن محرومون راہ کوئی نہ بھلے اللہ تو ہن محروم کر دیتا ککھ نہ بچیا ہاں وہ جو درمیان والا بھرایا نا درمیان والا اسا کہ میں آکھدا نہیں ہوں لولا علم اقل لکم لولا تسبحون او اللہ نو یاد کر کے نو کیڑے کام وچ پے گئے ہو نا غریباں مسکیناں دے پیڑ پے گئے ہو کی پے کریں دے ہو میں تو تن سمجھایا یا پر تساں میری گل نہ مننی ہن فاقبل بعضهم على بعض يتلاومون ہن ہکی دیا دن تد ہنجا کھاؤ سا کہ تد ہنجا کہ نہیں لالا تو آکھنا ونا ککھ نہیں دیونا عرض اے میں کرنا چاہتا انج ہو ویندا دنیا چ یہ قرآن دسیندا سن ہو ویندا کہ بالکل پکے ہویا باغ فصل پکی ہوئی ہوے اے کئی واری کنک پکی کھلوتی ہوندی این آندی تے کترا کر کے نہیں لگی ویندی تو اللہ پاک کے فرما وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ جڑا اتنے آزمائشاں چو نکل کے آندا تے انہاں تے صبر کریندا صبر دا میں نہ سمجھیں دیو صبر دا میں نہ ہوندا حدیث بخاری میں آپ صلی اللہ علیہ وسلم الصبر عند صدمۃ الاولی بندے جس ویلے کوئی غم کوئی تکلیف کوئی اندھو کوئی مصیبت کوئی دکھ کوئی حزن کوئی ملال بندے نو پہنچیا نا اس سے ویلے بندے صبر دا گھٹ بھر لیا ایک صبر ہنج بھی ہوندا بخاری شریف وچ روایت آندی نبی اکرم محبت نال پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم گزر رہے اللہ ہائے بائے تے اچے اچے وین کریں دی پئی آپ پچھو گزر کے ویندے پین آپ صلی اللہ علیہ وسلم فرمائندن اللہ دی بندی صبر کر مصیبت آ ونجے تو بندے نو کیا کرنا چاہیے صبر کر اسن پچھائیں کون نہیں تکا با لگن والا کون ہے تسی تا قبراں کو لگ ونجو تو اگلے پتہ لگ ویندا نا فلانا لگا ویندا
بات تسی تو منہ گائے نکل گئے ہو نا، ای پتنی دین کتھوں کٹ کے دا لوگوں، خدا دے پیغمبر دے دین چی کوئی نہیں۔ بہرحال مائی کنڈ کر کے کھلوتی ہے تے کائنات دے سردار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گزر کے ویندے پہ اے گل کیتی تو ہن مائی پچھائیں تکا شکا کوئی نہیں۔ ہاں تونڈا اجن ساڑی بھی بولی نا، تونڈا جوان پتر مرے آنا بات میں دیکھیاں تو صبر کنج کرے نا، میں نصیحت میں نہ کریں دا۔ آپ صلی اللہ علیہ وسلم قربان مننا اس ہستی تو آپ مسکراندے مسکراندے تشریف لے گئے۔ تسی تے میں تو ہمات ہوئے مولیاں ہنجا کھائی، ملکیں ہنجا کھائی، سرداریاں ہنجا کھائی، کھلو بھائی تونڈا کم کریں دیا، ایک کائنات دا سردار ہے صلی اللہ علیہ وسلم، مسکرا کے تشریف لے گئے۔ او وڈکی اتھو ہٹی، اساں کہیں آکھا اللہ دی بندی ہی جڑے لفظ آکھے نہیں پتہ ہی کہیں کو آکھے نہیں، آکھے نہیں، آکھے کو بندہ لکھت، آکھے نبی کریم صلی اللہ علیہ وسلم گزر کے بیندے پہ، اس آکھا ہائے میرے کل کے تھی گیا، پجی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ چاہی، عرض کر لگی یا رسول اللہ میں معافی منگ دیا۔ آپ صلی اللہ علیہ وسلم تے انہوں نے کیا دی، اللہ دے نبی ہاں میں بالکل گھٹ بھر گئیاں صبر آلہ، ہاں میں کوئی نہ سمجھے تسی گا۔ آپ نے ارشاد فرمایا صبر اس کا نام ہے کہ جن دے صدمہ آیا تے بندہ صبر دا گھٹ ترے دھاڑے تا بندہ ہائے وائے چا کرے، چوتھے دھاڑا کہ ہاں میں صبر کیتی بندہ، اس کا نام ہے مسلمانوں صبر۔ حضرت یوسف علیہ السلام بنجا پہ ہے نا، وہ بنجوائے ہے نا بھرا ماں، چاہ کے کھوئے بن گھن گئے، سٹا اتھو گئے، والد کو مڑ کے آئے، بس بھجیاں شکارے پیچھے سامان کو بھراؤاں چھوڑا، پگھاڑ آیا بھراؤاں کھا کے لگا گیا، مننی تساں کوئی نہیں اگر سچی ماں تاں بھی۔ حضرت نے کہ فرمایا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون، اے صبر کٹ بھر گئے۔ قرآن آدھا بہوا قزیم، حضرت یعقوب علیہ السلام اپنے اندر صبر دا ایڈا گھٹ بھریا، ایڈا گھٹ بھریا، ایڈا گھٹ بھریا کہ قرآن آدھا او پیندیاں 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 کہن نال گل نہیں کیتی، اندرو اندرو یوسف یعقوب علیہ السلام بالکل کھڑ گئے، ایڈا صبر کیتا، صبر دا گھٹ بھریا، کہن نال گل نہیں کیتی۔ ایک دھیارے پتر بنن لگے، تا دن میرے پتروں ویندے پہ انہیں مصر غلہ گھنن واسطے تے بہت سارے رائے تے شار آسن، مہینے دا جے سفر ہے، کوئی دیہات آسن، کوئی ڈھوکا آسن، کوئی ڈھلے آسن، کوئی دیہات دے گران تے کوئی جرا تا بڑے شہر آسن، تساں لگ کے ویسو انج کر آئے یا بنی یذہبوا فتحسسوا من یوسف وَأَخِيهِ وَلَا تَيْأَسُوا مِن رَّوْحِ اللَّهِ إِنَّهُ لَا يَيْأَسُ مِن رَّوْحِ اللَّهِ إِلَّا الْقَوْمُ الْكَافِرُونَ۔ او میرے پترو ویندے پیو، رستیاں چو لگ دے ویندے بیسو، کوئی پنڈاں تے آتا شہراں چو گزرن ہو سی، ذرا خیال تا کیتی ونجائے پنڈاں دیہاتاں شہراں ڈھوکاں ڈھلیاں ویرانیاں جنگلاں وچ انج کیتی ونجائے فتحسسوا من یوسف، او منڈا پردیسی یوسف گم تھی گیا ہے، ڈھڈیندے تونجائے۔ او آکھن لگے بابا کیڑیاں گلاں پیا کریں، او گئے صدیاں سال گزر گئے، سالہ سال پہ گزر دن، اج وقت بھی تو یوسف یوسف پہ کریں، سنائے مسلمانوں حضرت یعقوب علیہ السلام دا جواب سنو، فرمایا انما اشکو بثی بحزنی الی اللہ، او میں کہ
ہوری اگے تا شکایت نہیں کیتی کہ بندے اگے تا تذکرہ نہیں کیتا یار میرا پتر گم تھی گیا ہے کدیں ڈھونڈانو میں کہیں ادارے نو نہیں آکھیا میرا پتر گم تھی گیا ہے لب کے گھننا وا کہ دوسرے پنڈ تے شہر والے نو نہیں آکھیا میرا پتر ڈھونڈ کے دیو اشکو بثی وحزنی اللہ میں اپنے حزن دا تذکرہ اپنی شکایت دا تذکرہ کہ ہوری نال نہیں کیتا اس سے نال کیتا ہے جڑا ضرورتاں تے شکایتاں نو سن کے ضرورتاں پوریاں کر دیندا ہے وہ ہکو تا ذات ہے جڑی پوری کرن والی ہے میں اس سے دے سامنے کیتا ہے جویں حضرت مائی خولا رضی اللہ تعالی عنہا خامد چا کے آئی ونج ونج انت علی کا زہر امی تو انجنے جنج میری ماؤنی کنڈ ہوندی ہے اے جملہ اسلام دے حس نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بیست مبارک تو پہلے اگر کوئی خامند اپنی بیوی نو ای جملہ چا آکھیا تا طلاق تھی ویندی ہوندی ہے او بائی نو چا انہاں آکھیا انہاں دے خامد نے اے مائی ٹر دی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ آ گئی آ کے گل کیتی اللہ دے پیغمبر فرمایا اجے تک نواں حکم کوئی نہیں آیا پورا پرانا حکم پیا چلدا ہے ہاں جی کوئی نیا ضابطہ تے دستور تے نواں قانون کوئی نہیں آیا تے قانون کور منجیندا ہے میں قانون بنا لانا گل سنی دے میں قانون بنا لانا قانون کور بنیندا ہے اللہ بھیجیندا ہے میں تا اللہ دے قانون نافذ کرواونا لواں اے اللہ دے حکم بھیجیا ہے ہنج کرو اللہ دے قانون بنایا ہے ہنج کرو ہاں مائی میرے کول اجے وحی نہیں آئی تے میں اپنی مرضی نال اللہ دیاں قانوناں وچ ترمیم اللہ دا نبی رب دے قانون وچ ترمیم کہ ہوریاں تو حق ہو سی میں نہ کر سکدا جدوں تک اتو حکم نہیں آندا او اما اتھو ہٹ دیے تے اللہ نال چا گلاں کریندی ہے اللہ نو آدیے وقت جیڑی بولی اس آکھیا اس اپنی بولی وچ میں اس دی بولی نو اپنی بولی وچ کنورٹ کر کے آتا ہاں او اپنیاں بچیاں نو نال گھن کے اگاں ٹر کے آدی مینڈیاں دھیاں اگے کوئی مصیبت تے غم چھڈ تے ڈھے پویا تے تواڈی زبان تو بے ساختہ نکلدا ہوندا ای ابا ابا ہن ابا ابا نہیں کرنا ہن کرنا ہے ربا ربا وہ گل میری سمجھیں دے بھی آندے ہو ہن ربا ربا کرنا ہے اس کا ہوری نال نہیں کیتی ادو کیتی انہاں آکھیا اس دا حکم انجان پیا چلدا ہے اجے تک نواں کوئی نہیں آیا رب ذوالجلال فرمیندے اس مائی نے بھی اس غم تے امتھو دے کسے ہور دے نال نہیں کیتی قد سمع اللہ قول اللتی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ کہنے اگے شکایت لائیس کہنے اگے شکایت کیتی یا ادی بولی چاکھا فریاد کہ پیغمبر اگے کہ پیر فقیر اگے نہیں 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 تشتکی اللہ اس سے دے سامنے اپنی شکایت پئی رکھیں دیئے بات ادے رکھیس اللہ فرمیندن واللہ یسمعو واللہ یسمع تحاورکما اللہ پاک فرمیندن اس مینڈے اگے گل کیتی اندروں اندروں کر گئی اللہ فرمیندن اس پلے پلے آکھی تے میں اتے آسمانہ تے سن گدی حضرت
عائشہ آخو رضی اللہ تعالی مسلمانہ دی اما جان فرمیندی ہے اس دی گل میں نہیں سنی اللہ سن لیں گے. اللہ کیوں سن گی دیے اکھے ان اللہ سمیع بصیر سارے آدیاں ما فوق الاسباب دور و نزدیکو سنن والا کلا ذرا اچا اچا اللہ ہے. میں عرض تو ہور کرنا چاہتا ہوں گل کدیں ہو دے نکل گئی ہے. عرض یہ کرنا چاہتا ہوں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے تعلیمات نبوت دے نال جڑے لوگ تیار کیتے نے اے آزمائشاں بھی انہاں تے آئیاں ہر قسم دے مصائب بھی آئے جی امتحان بھی آئے بڑے بڑے امتحان انہاں دے اتے آئے پر او امتحاناں چوں نکل دے گئے ہاں انہاں ہستیاں دے وچوں بس او تعلیمات نبوت دے نال فیضان نظر نبوت دے نال او جڑے لوگ تیار ہوئے نے اللہ دی قسم کائنات انہاں لوگاں دی مثال نہیں پیش کر سکتی. او فلاح یافتہ لوگ نے او فلاح یافتہ لوگ نے او مثالی لوگ نے او کائنات واسطے معیار بن گئے پچھے آمن والوں واسطے او تیار شدہ لوگ پچھے لیاں واسطے معیار ایمان بن گئے. انہاں دا ایمان معیار بنا دیتا گیا. انہاں وچوں ایک ہستی ہے جس دا نام ہے عثمان بن عفان. محبت نال آکھو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اس شرف حاصل ہے کہ او ذوالنورین بھی ایمن کیون ذرا پکاؤ یار او ذوالنورین بھی ایمن او ذوالبشارتین بھی ایمن او ذوالہجرتین بھی ایمن ذوالنورین بھی ایمن ذوالبشارتین بھی ایمن تے ذوالہجرتین بھی ایمن. ذوالنورین کنجن نبی اکرم اچھا صلی اللہ علیہ وسلم نے اپنی ایک بچی حضرت عثمان نو دتی حضرت رقیہ آخو رضی اللہ تعالی عنہ. بدر دا موقع آ گیا ہے بدر دا موقع آ گیا ہے سارے صحابہ تیاری پہ کرے دن بدر وچ بننا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی میت اللہ دے رستے وچ بننا ہے تے اسلام دا پہلا عظیم الشان غزوہ پیا بندا ہے تے جس نو اللہ نے یوم الفرقان آکھیا ہے اس وچ بننا ہے. حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عثمان تو گھر اج تیری بیوی تے میری دھی بیمار ہے تو اس دی خدمت کر. ہاں تو خدمت اس دی کرے سے میں اللہ دا نبی تین بدریاں وچ شمار کرے سا. تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنی زبان نال اوہ کچھ آکھ دے جس دی تائید اتو حاصل ہوندی ہے. اللہ دا قرآن فرمائندا ہے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. آپ نے اپنی بچی دا رشتہ حضرت عثمان نو دتا. حضرت عثمان دی گھر والی بدر والے موقع تے بیمار تھی گئی ہے. اللہ دی شان ہے ادو بدر دی فتح ہوئی ادو حضرت رقیہ دا انتقال ہو گیا. نبی کریم صلی اللہ علیہ وسلم واپس تشریف لے آئے. حضرت عثمان نو ویکھیا بڑا مغموم پھردا ودا ہے بڑے غم زدہ ہے. پوچھیا ما خطبک یا عثمان عثمان خیر تے بھی کیڑی حالت بنائی ودا ہے. فرمان لگے یا رسول اللہ اگے میرے گھر وچ میرا رشتہ تے میرے رشتے والا نسبت ہائی تو ہاڈے نال اج او نسبت ختم ہو گئی ہے اس تو غم زدہ پھردا پیاواں. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عثمان غم نہ کر میں اس دے حکم دے نال ام کلثوم دا نکاح بھی تونڈے نال پیا کریندا. اس ذوالنورین او بچی نور نظر ہوندی نا آکھ دے رہندے ہو کہ نہیں تسی آکھو اساں یہ کام کیتے ہی کدے بچی نور نظر ہوندی نا والدین واسطے. ہاں بالکل اکھاں دا نور ہوندی بچی. ساڈے کول تا پتر کما کے لیانے دھیاں شودیاں کو کمیندیاں تے
انہوں نے مانیاں دا کوئی نہیں ساڈے کول حق، ساڈے گھر انہوں دے حق تو خالی پہ ہوندے۔ اللہ یاذ باللہ، اللہ یاذ باللہ۔ وہ قابل رحم ہوندیاں کہ نہیں؟ اے نور نظر نور اکھاں دا، آپ نے دوسری بیٹی دا نکاح بھی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے نال کر دیتا ہے، بت او بھی فوت ہو گئی، بت حضرت عثمان مغموم لگے پھر دن۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پوچھا عثمان خیر تے بھی غم زدہ ہیں؟ فرمایا او نسبت وقت ٹوٹ گئی ہے اللہ دے حکم دے نال، اللہ پاک کیونکہ موت و حیات دا مالک ہے، بس اس غم وچ میں گھل دا تواڈے نال اے نسبت ٹوٹ گئی ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عثمان جے مینڈیاں 40 دھیاں ہومانا، یکے بعد دیگرے انہاں تے موت آندی ونجیا، ایک مر ونجیا تا میں دوئی تونڈے نال نکاح کر دیمیا۔ ذرا اپنی بولی جب جملہ آکھن لگا، اے الفاظ اوہ سسر ادا کر سکدا جس دے داماد نے سسر دے کلیجے وچ ٹھنڈ پا دتی ہوئے۔ کیوں جی؟ میں بھی بچیاں آلاں، تساں بھی بچیاں آلے ہو سو۔ ایک بچی اسی چک دیں دیواں تے او مت رشتہ پچھن دوئی دامن تے اسی کیا دا جی ہکا سڑدی پئی تنورے چ وقت نہ آیا سڈے گھر جڑی ٹھڈ پائی ہوئی نے انہاں نہ دے کہ نہیں۔ اگر اتنے بچی خوش نہیں ہے، بچی نو تکلیف ہے تے اساں کیا دا او لالا سڈا بوئا ہی نہ ٹکائے، اگلی بہو جڑی سڑدی پئی ہے۔ لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم دا جگر کلیجہ میرے عثمان نے ایڈا ٹھنڈا کیتا ہے، ایڈا ٹھنڈا کیتا ہے۔ سسر پیا دا سورا آکھدا پیا عثمان جے مینڈیاں 40 دھیاں ہومانا، فوت ہوندیاں منجنا، یکے بعد دیگرے میں تونڈے نکاح بچ دے دے۔ اے ذوالنورین ذوالبشارتین ذل نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت عثمان نو نا گھن کے آکھیا ہے۔ آپ نے او جڑے 10 صحابہ نے عشرہ مبشرہ دے، آپ نے فرمایا صلی اللہ علیہ وسلم ابو بکر فی الجنہ، عمر فی عثمان فی علی فی زبیر فی چوکھو او جنت دا نا گھنا اللہ دے بندے ہو، سعد فی الجنات، سعید فی الجنات۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی مقدس زبان دے نال، اپنی پیاری زبان دے نال، وحی دے نال ٹرن والی زبان دے نال آپ نے فرمایا ابو بکر بھی جنتی ہے، عمر بھی جنتی ہے، علی بھی جنتی ہے تے عثمان بھی جنتی ہے۔ اے اللہ دے پیغمبر بشارت پہ دیندے نے اپنی زبان مقدس دے نال۔ اور مسلمانوں میرے پیغمبر دا نطق تابع وہی ہوندا ہے تے وہی دا علم قطعی ہوندا ہے، وہی دی گل سچ ہوندی ہے، اس وچ کوئی شک تے ریب نہیں ہوندا۔ بل او دیاڑا جس دن حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے مسجد نبوی دی تعمیر تے توسیع واسطے اپنا خرچہ کیتا تا آپ نے فرمایا عثمان اس دے بدلے وچ اللہ تین جنت عطا کرے سی۔ اے ذوالبشارتین بھی ہے بت ذوالہجرتین بھی ہے، 2 ہجرتاں کرن والا، 2 ہجرتاں مسلمانوں، ایک ہجرت مسلمانہ نے مکے تو حبشے والے پاسے کیتی ہے، بات دوئی ہجرت مسلمانہ نے مکے تو مدینے والے پاسے کیتی ہے۔ حضرت عثمان او مہاجرے میرے نبی دے یاراں وچ او مہاجرے جس نے اللہ دے دین دی خاطر اللہ دی زمین دے اتے حضرت ابراہیم علیہ السلام تو بعد حضرت ابراہیم چونکہ بیوی سمیت ہجرت کی تھی وہ شام آیا ہے، حضرت مائی سارہ رضی اللہ تعالی آپ
آپ نے انہاں نال بماہلیہ دے ہجرت کیتی ہے بس اللہ دی زمین تے عثمان رضی اللہ تعالی عنہ جس نے اللہ دے اپنی بیوی تے اللہ دے نبی دی بیٹی دے نال مکے تو حبش دی ہجرت کیتی ہے بات مڑ کے مدینے دی مکے تو مدینے دی ہجرت کیتی ہے اے ذو ذوالنورین بھی ہے وے ذوالبشارتین بھی ہے وے تے ذوالنورین بھی ہے وے تے ذوالہجرتین بھی ہے وے آخر اس نو خلافت ملی ہے 12 سال دی محیط خلافت ہے انہاں دے خلافت دے دور دے اندر مسلماناں نے رومیاں دے دند کھٹے کر دیتے جڑے رومی سمندری رستے وچ آ کے اسلام تے مسلماناں دے تے حملے کریں دے ہوندے او حملے رکوا دیتے گئے انہاں دے خلاف 50 جنگاں بحری لڑیاں گئیاں انہاں دے دور خلافت تے ایک بھی ناکامی نہیں ہوئی ساریاں کامیاب افریقہ دے ممالک تک اسلام پہنچیا اے انہاں چائنا تک اسلام دستک دے من لگ پیا آخر یہودیت تے عیسائیت ویکھیا ہائے ہائے ہن تا اسلام پھیلدا ویندا ساڈا تا تذکرہ مک ویسی اگر ہن کم چلن لگ پیا انہاں پنتھرے پہلے تبوں بدلے کدے خوف دے ذریعے کدے کیڑے ذریعے ہن نواں پنتھرا بدلا انہاں آکھیا ہن مسلماناں دی فیملی دے ممبر بنو وچ بڑو تے مسلمان بن کے انہاں نال اے کم کرو اللہ اکبر اصل انہوں دے فیملی سے داخل تھی کہ جمیں یہودی آئی عبداللہ ابن سبا او سبائی تاریخ دا بانی او سبائی او اپنے اندر ہور کچھ گن کے اسلام دا لبادہ اڑ کے قریب آ گیا اندر داخل ہو گئے آخر کریں دیاں انہوں نے سازش کر دیتی او سازش انج ہوئی کہ مسلمان حج تے ٹر گئے بیت اللہ لے پاسے مدینہ پاک تھوڑے جے صحابہ رہ گئے ہاں انہاں بلوائیاں کے کیتا انہاں پارو کمک منگا کے مدینے وچ جاتا نہ قبضہ کرن دی کوشش کر کے دی حضرت سیدنا علی المرتضی اچا کھو یار رضی اللہ تعالی عنہ حضرت عثمان دے گھر آ گئے ویکھ دینے عثمان بڑی مغموم حالت چے حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرمان لگے عثمان اجازت دینے آ اے چند بندے نے نبی دے جتنے یار تھے موجود نے تے علی اسد اللہ الغالب بھی موجود ہے کسے دی کے جرات خلافت دے کسر اللہ لے پاسے اکھ چاہ کے ویکھے پر اجازت تا دینا حضرت امیر المومنین حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے فرمایا او میرا بھائی علی میری جان دا تے میری ذات دا مسئلہ ہے میں اپنی ذات پچھے اپنے پیغمبر دے شہر دے گلیاں نو انساناں دے خون نال رنگین نہ کرنا چاہندا میں جان دے ساں پر مدینے دی بے حرمتی نہ کرم دیندا مدینے دی گلیاں وچ انساناں دا خون بہ بنجے وت میری ذات دی وجہ تو کر کے بہ بنجے میرا بھائی علی میں قطعاً کسے نو اجازت نہ دیندا کوئی انہاں دے خلاف نہ کھڑا ہوے انہاں نوں چھٹی دے دیو پر او کردے رہے اینڈ ہو گیا حضرت علی رضی اللہ تعالی عنہ گھر گئے نے میرے پیارے پیغمبر دے نواسے میرے پیارے پیغمبر دے ریحان میرے پیارے پیغمبر دے پھول بلکہ میں آکھاں میرے رب دی جنت دے پھول حضرت سیدنا حسن اور حضرت سیدنا حسین رضی اللہ تعالی عنہما حضرت علی رضی اللہ تعالی فرمایا ونجو میرے پترو فاطمہ دے پترو میرے نبی دے نواسیو ونجو اج تواڈے چاچے عثمان دے گھر تے بالوائی حملہ کرنا چاہندے نے سن تو اجازت نہیں دیندے پر تساں دوواں شہزادیاں نوں میں حکم پہ دیندا تقوما باب عثمان دے دروازے تے کھلو ونجو تے بن کے اتھے کسے نو اندر نہ وڑن دے وائے او ان آئے بلوائی نہ ویکھیا نواسے دو میں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے بڑے چوکو چوبند کھلوتے نے آخر پتر بھی تا علی دے نے رضی اللہ تعالی
انہن کدئی بہادری منگنی نہیں پوندی، انہن کدئی شجاعت منگنی نہیں پوندی، بہادری تے شجاعت تے انہاں دے گھر دی لونڈی ہے۔ وہ کو شاکے سے چھو حضرت علی جیسا بہادر رضی اللہ تعالیٰ عنہ، تیرے پتر بھی تو میرے علی دے نے رضی اللہ تعالیٰ عنہ، بہادری دی نشانی کھلوتے ہوئے نے، او اتنے بلوائی نے کسے دی جرات نہ ہوئی دروازے آلے پاسے بنجے، اندروں پچھلے دروازے پچھلیاں دیواراں نو پھلانگ کے اندر آئے نے۔ حضرت عثمان فرمائے دن 18 ذوالحج دا دن مہجرہ تاریخ ہے جی 35 ہجری ہے، جمعے دا دن نے۔ حضرت علی آ گئے رضی اللہ تعالی۔ عثمان کوئی شے کھا پی تا گھننے میں گھدیاں دیا بیت بلوائیاں کھس گدی تے تو آدھا ہاتھ بھی نہیں چاہنا، کہ حالت ہو گئی تو آدھی۔ حضرت علی نے پتروں نو باہر کھڑا کیتا نا، اتھے میرا بھی ایمان ہے، اس واسطے کھڑا کیتا کو بندہ نہ منجے، پر میں ایک اپنے دل دی ہور گل کرنا چاہتا ہوں۔ اصل حضرت علی رضی اللہ تعالی عنہ اتھے اپنے شہزادیاں نو کھڑا کر کے دسیا، میرے پترو اپنے چاچے عثمان دے گھر دے باہر کھلو کے دیکھو، وہ 40 دن دا پیاسا نے پیاسا رہ کے اللہ دا قرآن کنج پڑھیندا، اتھو سکھاؤ۔ کل تجھتے حسین رضی اللہ تعالی کربل دے میدان پھر پیاس لگنی ہے، اج سکھو پیاس دے موقع تے کنجے اپنے آپ نو اس قابل بنائی دا کہ اس نو درد محسوس نہ ہوئے، اس دروازے تو سکھ کے آؤ۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آئے، آپ نے فرمایا اجازت دے، فرمایا نہیں، اس جارے کپڑے نمے پائی ایٹھے، مالدار تو بہت ہے نا، نمے کپڑے، قرآن مجید کھلا پیا۔ حضرت نے فرمایا تسا شام لگے بنجو۔ حضرت عثمان نے فرمایا میرا بھائی علی میں جان دے سکدا پر نبوت دا پڑوس تا نہ چھوڑ سکدا، یہ میرے نبی دا پڑوس ہے، میں شام مجھے دا تلت مدینہ دکھا کریں شام میں چاہے میں نہ مل سکتا، میں اپنے پیغمبر دا پڑوس نہ چھوڑ سکتا۔ آج علی میں روزے نالا تے اتنے دن تھی کہ روزہ رکھت 40 دیہاڑے دا پیاس، 40 دن پانی منہ نال نہیں لگا۔ تے پوچھا صحابی نے کہ کریں گا عثمان؟ فرمایا جس ویلے پیاس لگ دی میں قرآن دی تلاوت کریں گا، خدا دی قسم جتنا قرآن پڑھنا پیاس بھی بجھ بیندی تے بھوک بھی لے بیندی۔ پہلا سپارہ شروع کیتی اٹھے، پڑھ دے آندن تو بلوائی آئے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ گھر تشریف لے گئے، او آئے انہاں ویکھیا ہن علی تا گھر چلا گیا، انہاں آ کے اتو دیوار پھلانگی لٹھ ماری، حضرت عثمان رضی اللہ عنہ دے سر مبارک دے اندر خون نکلا۔ آپ پڑھ دے پئے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون۔ آپ دی زبان مقدس تے جملہ ہے قرآن دا فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ، جس دا مطلب آئی اے جے کچھ پہ کریں دن فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ، انہاں اللہ کافی ہے۔ کون کافی ہے؟ اور ایک خون دا فوارہ نکلیا تے قرآن دی بھی اس سے عید دے اس سے حرف تے بعد جا کے گریا جتھے قرآن چ لکھا پائی فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ۔ برحال بالآخرت عثمان مظلومانہ شہید ہو گئے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم عثمان خود فرمائیں دن میں قرآن پڑھدا پہ ہوں، میں تھوڑی جی غلودگی طاری ہو گئی، میں خواب وچ ویکھدا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں دن عثمان ڈاڈی پیاس لگی ہوئی ہے، فرمایا یا رسول اللہ میں تو روزہ رکھی بیٹھا، میں تو روزے نالا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عثمان انج کریں بس اج روزہ مینڈے نالا کے افطار کریں برزخ کتھے برزخ چا کے مینڈے نال افطار کریں۔ فرمائیں دن بس اس حالت اللہ نے شہادت دی مہر دے دیتی۔
حضرت عثمان نو پھر بقیع دے قبرستان دفن کر دیتا گیا. اتنے بہت ساریاں ہور چیزیں ہیں لیکن وقت دا تقاضا ہی رہے. انشاءاللہ آئندہ جمعے تو اساں اگلیاں شہادتاں شروع کرساں اللہ دی توفیق دے نال. ربنا تقبل منا انک انت السمیع العلیم.